ان شاء اللہ تعالیٰ اسی تمام پنجابی تہاڈے اس مشن وچ تہاڈے نال ہاں ان شاء اللہ۔ جی، بالتاخیر میں اگلے شاعر جناب سیٹھ رب نواز صاحب موجود ہیں جی۔ جی ہاں، سرگودھا توں تشریف لے آئے جناب سیٹھ رب نواز صاحب۔ السلام علیکم جی۔ سب توں پہلاں تے جناب پروفیسر بشارت حسین وقار صاحب نوں مبارکباد، اور جھنگ ادبی پریوار دے جتنے وی عہدیداران نیں، جناب لطیف جدائی صاحب نیں، باقی بھائی عبدالرحمن ساجد نیں، ساری تنظیم نوں ڈھیر مبارکباد، اور گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج دی انتظامیہ نوں مبارکباد کہ ادب دے فروغ واسطے اور بالخصوص پنجابی ادب دے فروغ واسطے اوہ کم کر رہے نیں۔ اک وضاحت کردا چلاں جی کہ میں شاعر نہیں، میں شاعری پڑھن والا، سنن والا ہاں جی، میں شاعر نہیں۔ شاعر اپنا کلام پڑھ کے پتہ نہیں اوہنوں کوئی داد ملدی ہے کہ نہیں ملدی، لیکن میں کسے دا کلام پڑھ کے مینوں کوئی نہ کوئی حصہ لبھ جاندا جی۔ 20 سال ہو گئے نیں ریڈیو پاکستان سرگودھا تے پروگرام کردے آں پنجابی، اور اوہدے وچ مختلف شعراء کرام دا۔ کل وی بلکہ اتوار نوں میرے پروگرام چ سلطانی ڈھولی آ رہیا جی۔ بڑا اچھا گائک ہے، لوک گیت بڑے اچھے، اور بڑا سوشل میڈیا تے بالخصوص بہت مشہور سی۔ اور داد سارے شعراء کرام نوں بہت اچھی ملی ہے، سارے لوکاں نے داد بہت اچھے داد، لیکن جیہڑے بھائی ناصر وڑائچ نے چمچاں نال داد دتی، کیا بات ہے، چمچ انہاں دے ہتھ چ سی، اج تک داد دیندے سن۔ تے سید عنبر بخاری ہوراں دے دو تن شعر۔ سید عنبر بخاری پاک پتن شریف توں جی، انہاں دی صحت وی کجھ ٹھیک نہیں، دعا وی کریو کہ اللہ ذات پاک انہاں نوں صحت دے۔ میرے اجڑن تے وین پاوے تے پا کے حصے دی چیک مارے۔ اوہنوں آکھو بھئی آپ آوے تے آ کے حصے دی چیک مارے۔ تے کوئی تے ہووے جو سہرے بنھے تے ڈھول وجن توں جھٹ کو پہلاں مولا قاسم دا سہرا گاوے تے گا کے حصے دی چیک مارے۔ تے کجھ زمیناں دے قرض ہوندے، کجھ زمیناں دے قرض ہوندے، جے سوہنا مالک توفیق دیوے، بندہ کربل ضرور جاوے تے جا کے حصے دی چیک مارے۔ تے جس دھرتی تے میں کھلوتا نا جی، ناانصافی ہووے گی جے اس دھرتی دے پتر دا تذکرہ نہ کیتا۔ وسوں دے وسنیک تماشا ویہندے رہے، وسوں دے وسنیک تماشا ویہندے رہے، رجے بھکھ دا ٹھیک تماشا ویہندے رہے۔ تے ایتھے کوئی امدادی کہیں دا جمیا نہیں، لوہے تے مار کے لیک تماشا ویہندے رہے۔ تے اگ چ چھالاں مارے پتر مداری دا، بندے دے کے بھیک تماشا ویہندے رہے۔ او قلم دوات دا ویلا ہائی، او ویلا بہوں البیلا ہائی۔ اوقات مطابق چور ہاسے، ہک بئے دا بوڑا لا لیونا، مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ ٹھٹھ کاہل آہی گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہاں میں۔